کہ دنیا چ 4 بادشاہ گزرے نے جنہاں پوری دنیا تے حکومت کی تھی. انہاں 4 دے اندر نمرود بھی شامل ہے. 2 مسلمان سن، نبی سلیمان علیہ السلام تے ذوالقرنین، اور ایک بخت نصر تے نمرود، 2 کافر نے. نمرود دنیا دا او حکمران سی جدی آل وڈ دنیا تے حکومت سی. تے میں پڑھ رہا سا 500 سال انہیں حکومت کی تھی. 500 سال، 5 سال نہیں، 500 سال نمرود دی حکومت رہی. بالکل ادا عروج سی، اپنے آپ نو رب منواندا سی. فرشتہ رب نے انسانی شکل چ دے کول بھیجیا کہ جا اینو جا کے توحید دی دعوت دے. فرشتہ 1 باری آیا، 2 باری آیا، 3 باری آیا، انہیں نہ منی. اللہ نے پھر دی قوم دے اتے مچھراں دا عذاب جڑا وہ مسلط کیتا. مچھر آئے بندیاں دے گوشت نو کھا گئے، ایدی جڑی فوج سی ساری انہاں نو کھا گئے، انہاں دے ٹانچے ہی باقی رہ گئے. ایک مچھر نو اللہ نے حکم دیتا بھی نمرود مچھرے ہے اے دے نک چ وڑ جا. دیکھو رب جدوں مارن تے آئے تے جدوں رب دی پکڑ جڑی او بڑی سخت ہے. ان بطش ربک لشدید، رب دی پکڑ بڑی سخت ہے. اللہ نے پھر دی نک چ مچھر واریا. اے انشاءاللہ آگے چل کے میں بیان کراں گا، ہو سکتا ہے اگلے جمعے چ ہوئے. تو بہرحال حضرت ابراہیم علیہ السلام دی قوم جڑی سی نا، یہ سورج دی پجاری سی، تاریاں دی پجاری سی، درختاں دی پجاری سی، حجراں دی پجاری سی. یعنی کہ اس دور چ جننے گھر دے افراد ہوندے سن اونے ہی انہاں دے رب ہوندے سن. تفسیر دے اندر تفہیم القرآن دے اندر لکھیا ہے مولانا مدودی نے کہ 5000 بتاں دے پجاری سن اس قوم دے لوگ. کنے ہزار؟ بولیا جے، بولیا جے. جویں ساڈے پاکستان چ ہون نہیں کہ ہر گھر دے فرد دا پیر وکھرا ہے، ساڈے پاکستان چ بھی ہے نا. مثلا ہر جن گھر چ بندے نے اونے ہی پیر نے. زنانیاں دا پیر الگ ہے، بندیاں دا الگ ہے، باپ دا الگ ہے، پیو دا اپنا پتر دا الگ ہے، اگو بیوی دا الگ ہے، تے جڑیاں نوہاں آئیاں نے انہاں دا الگ ہے. ساڈے موجودہ معاشرے دی میں گل کرنا، حالات دی گل. پھر ایک دربار تو نہیں جاندے، کوئی علی حجویری دے دربار تے منگن جا رہا ہے، کوئی سلطان باہو جا رہا ہے، کوئی پاک پتن جا رہا ہے. دربار بھی الگ نے منگن دے. اس طرح قوم ابراہیم جڑی سی نا، انہاں دے بھی بت جڑے سن، خدا جڑے سن وہ الگ الگ سن. کوئی سورج نو پوج رہا ہے، چاند نو پوج رہا ہے، شجراں تے حجراں نو پوج رہا ہے، کوئی پتھراں نو پوج رہا ہے. اور مزے دی گل اے پتھر آپ بنا کے نا رب تے پوجدے بھی آپ سن. دیکھو نا قوم کیسی ہے کہ رب نو آپ بنا کے انہوں آپ ہی پوجن دے. حضرت ابراہیم علیہ السلام دا باپ جڑا آزر سی نا، یہ بھی انہاں لوگاں دے وچوں سی، بت تراشدا سی، بت گھڑدا سی. اور جڑے بت نو انہیں تراشیا انہوں جی سونے چاندی دے نے ہیرے جوہرات لائے، بڑا قیمتی وہ بت بنایا. تے او بت جڑا شاہی محل دے اندر رکھیا گیا کہ انہوں صرف وزراء پوج سکتے نے، اور کوئی نہیں پوج سکتا. یعنی حضرت ابراہیم دے باپ دا نام تارک سی. تارک دا معنی ہوندا بت گھڑ گھڑ کے ویچن والا. تے آزر قرآن نے بیان کیتا ہے. بعد کہندے نے تارک جڑا او چاچے دا نام سی، چاچا بھی باپ دی منند ہوندا ہے. بعد کہندے نے آزر چاچے دا نام سی. لیکن قرآن دی جڑی بات ہے وہ سب تو پختہ ہے. قرآن نے حضرت ابراہیم علیہ السلام دے باپ دا نام آزر دسیا. حضرت ابراہیم علیہ السلام دا نسب نامہ ابراہیم بن تارک. تارک دی عمر جڑی ہے 250 سال ہوئی. بن نحور یعنی حضرت ابراہیم دے دادا جی، انہاں دی عمر 148 سال ہوئی. بن ساروغ انہاں دی عمر 230 سال ہوئی. بن رو انہاں دی عمر 239 سال ہوئی. بن فالح انہاں دی عمر 439 سال ہوئی. بن عابر انہاں دی عمر 464 سال ہوئی ہے. بن شالے انہاں دی عمر جڑی ہے 433 سال ہوئی ہے. بن ارفخشن انہاں دی عمر 438 سال ہوئی ہے. بن سام دی عمر جڑی ہے 600 سال ہوئی ہے. تے بن نوح علیہ السلام یعنی حضرت ابراہیم دا نسب نامہ حضرت نوح علیہ السلام نہ جا کے ملتا ہے.
ہن ذرا غور کیجئے، ابراہیم علیہ السلام دی والدہ دا نام سی امیلہ. کی نام سی؟ امیلہ. امیلہ جڑی نیک خاتون سی، یعنی کہ نبی پیدا ہی اس عورت دے گھر ہوندا ہے جدی صورت بھی نیک ہوئے تے سیرت بھی نیک ہوئے، صورت دی بھی سونی تے سیرت دی بھی سونی. یعنی فحشہ بدکارہ تے مشرکہ عورت دے گھر نبی پیدا نہیں ہو سکتا. اگے آئیے، نبی دی بیوی جڑی ہے نا وہ بدکارہ نہیں ہو سکتی، مشرکہ ہو سکتی. نالے بھی گل کئی بندے نے نا یوسف دا زلیخا نال نکاح ہویا ہی کہ نہیں، یہ بڑا مسئلہ پوچھ دے جی. بلکہ ایک دن 3:30 بجے حاجی صاحب مینوں راج ایک بندے نے فون کیتا 3:30 بجے سویرے. وہ آندا جی میں نا تھانوں مسئلہ پوچھنا سی. مردہ مسئلہ دسیا جی. میں کی ایمرجنسی بن گئی یہ بھی 3:30 بجے. وہ تو چلو میں سفر چاہ فون چک لیا. آندا جی تھی میں مسئلہ بڑا اہم سی پسرونی صاحب. میں کیا میں ہوں پہنچ. میں دسو جی اے زلیخا دا یوسف نال نکاح ہویا سی کہ نہیں؟ یہ کوئی گل پوچھنا لی ہے صحیح. میں کیا میں ولیمے تے گیا ہاں کوئی گل عقل دی کر بول دے. عجیب جیب قسم نے قبر چ پوچھا جانا بھی تیرا یوسف دا زلیخا نال نکاح ہویا ہی کہ نہیں. یہ کوئی قبر تے حشر دا سوال ہے. وہ بھائی سیدھی جی گل ہے، نبی دی بیوی مشرکہ ہو سکتی ہے، اونچی بولو زانیہ تے بدکارہ نہیں ہو سکتی. یہ لکھی بڑی بات ہے. اللہ نبی دی ماں بھی بدکارہ نہیں بناندے تے نبی دی بیوی بھی بدکارہ نہیں بناندے. یہ سب تو بڑی نقطے دی بات ہے، لکھ کے لے جاؤ. تو بہرحال حضرت ابراہیم دے 2 بھائی سن، ایک ہاران ایک نامور. انہاں دے دادے دا نام سی ہاران. دا بیٹا جڑا ہے نا اے دے بیٹے سن حضرت لوط علیہ السلام. یعنی نبی لوط جڑے سن نا حضرت ابراہیم علیہ السلام دے بھتیجے سن. اللہ نے نبی لوط نو ابراہیم علیہ السلام دی مدد واسطے بھیجیا. جس طرح حضرت موسیٰ دے بھائی آئے نا ہارون، وہ بھی انہاں دی مدد واسطے اللہ نے بھیجے. جدوں نبی موسیٰ نے کہا اللہ مینوں میرا کوئی وزیر دے دے، ایک ایک تے 2 یاراں ہوندے نے تے میں کلا واں تے میرا نال دا کوئی بھائی مینوں دے دے. اللہ نے پھر انہاں دے بھائی ہارون نو موسیٰ علیہ السلام دا وزیر بنا دتا. ایویں حضرت لوط علیہ السلام نو اللہ نے نبی بنایا. لیکن حضرت لوط جڑے سن وہ حضرت ابراہیم علیہ السلام دے بھتیجے سن. تے اللہ تعالی نے حضرت ابراہیم دا معاون بنا کے بھیجیا انہاں نوں. ذرا غور کیجئے. ہن سام دی لڑی دے وچوں ابراہیم پیدا ہوئے نے تے حام دی لڑی دے وچوں نمرود پیدا ہویا. ذرا غور کرو انہاں دی قرابت داریاں دے چیک کرو. نمرود جڑا ہی بیسیکل ایدا شجرہ نسب جڑا سی نا قریب قریب حضرت نوح علیہ السلام نہ ملدا سی. لیکن اللہ دیاں مرضیاں نے چنگیاں چوں مندے تے مندیاں چوں وہ بولو دے صحیح انہوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں. حضرت ابراہیم علیہ السلام دنیا تے تشریف اجے نہیں لے آئے تے حضرت ابراہیم تے آن تو پہلے نمرود نو ایک خواب آیا کہ آسمان دے اتے کچھ تارا ایک نمودار ہویا ہے. انہیں نا سورج دی روشنی نو بھی مات کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ. انہیں سارے اپنے ہواری اپنے جادوگر جننے بھی سن سارے نو کٹھیاں کر لیا. بھئی خواب آیا. انہوں نے گل مکسر کی تھی. انہوں کیا نمرود نو کہن لگے ہواری جادوگر کاہن کہن لگے کہ تیرا ہن جڑا اے خدائی دا سورج ہے بادشاہی دا سورج ہے نا یہ غروب ہون والا ہے. ان قریب تیری سلطنت ایک بچہ پیدا ہونا والا ہے جن نے تیری ربوبیت تے تیری الوہیت تے تیری بادشاہی دا ملیا میٹ کر دینا. انہیں جب گل سنی تے غصے نہ سیکھ پا ہو گیا. انہیں پابندی لا دیتی کہ جیڑا شہر بابل ہے اے دے وچوں سارے مرد باہر کٹ دیو. کوئی مرد اینے مہینے تک اپنی بیوی دے قریب نہیں جا سکدا. انہیں پابندیاں لائیاں. اللہ اکبر کبیرہ. لیکن انہوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں. حضرت ابراہیم علیہ السلام دا جڑا باپ آزر ہے
ਇਹਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਆਉਣ ਦੀ, ਕਿਉਂਕਿ ਬੁੱਤ ਤਰਾਸ਼ਦਾ ਸੀ ਨਾ। ਇਹਨੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਚੀਜ਼ਾਂ ਵਗੈਰਾ ਕੋਈ ਲੈਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸਨ ਬੁੱਤਾਂ ਦੇ ਉੱਤੇ ਲਾਣ ਵਾਸਤੇ, ਤੇ ਉਹ ਹੁਣ ਬਾਹਰੋਂ ਜੰਗਲ ਚੋਂ ਤੇ ਨਹੀਂ ਸਨ ਮਿਲਣੀਆਂ। ਇਹ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦਾ, ਬਾਬਲ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ। ਇੱਕ ਦਿਨ ਦੁਪਹਿਰ ਦਾ ਟਾਈਮ ਹੈ, ਆਉਂਦਾ ਤੇ ਜਿਹੜੀ ਉਮੈਲਾ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਮਾਂ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਲੌਂਡੀ ਹੈ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ ਤੇ ਉਮੈਲਾ ਨੂੰ ਆਣ ਕੇ ਦੱਸਦੀ ਹੈ ਕਿ ਅੱਜ ਆਜ਼ਰ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ। ਉਹਨੇ ਆਪਣੀ ਲੌਂਡੀ ਨੂੰ ਭੇਜਿਆ, ਆਜ਼ਰ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਲਿਆਉਂਦੀ ਹੈ। ਇਹ ਮੀਆਂ ਤੇ ਬੀਵੀ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਮਿਲਦੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਆਸਾਂ ਉਮੀਦਾਂ ਲਾ ਦਿੱਤੀਆਂ। ਅੱਜ ਜਦੋਂ ਵਕਤ ਆਉਂਦਾ ਤੇ ਇਲਾਕਾ ਇੱਕ ਕਲਦਾਨੀਆਂ ਦਾ ਤੇ ਕਨਾਨੀਆਂ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਵਾਲਦ ਤੇ ਬੀਵੀ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਵੀ ਨਾਲ ਮੁਕਾਮੇ ਹਰਾਮ ਤੇ हजरत इब्राहीम अलैहिस्सलाम दे वाजर वे जेड़े वालद ने वो लै जांदे ने नाल ही शहर है, यानी बाबल शहर दे अंदर। बाबल शहर जेड़ा इराक दा शहर है वो कूफे दे करीब है ते मशरकी जानब ते दरियाए दजला ते मगरब दी जानब दे उत्ते दरियाए फरात है। ते बाबल शहर नू हजरत नूह अलैहिस्सलाम ने आबाद कीता ते ओदे करीब ना एक और बस्ती है, और बस्ती है जेड़ी हजरत इब्राहीम अलैहिस्सलाम दे वालिद ने वो जड़ा बुत बनाया सी ना, बड़ा खूबसूरत मुजस्मा बनाया, नमरूद नू पेश कीता। उन्हें हजरत इब्राहीम दे वालिद नू कोई जमीन अलाट की थी ते बहुत ज्यादा जमीन अलाट की थी ओदे इवज दे अंदर कि बल्ले बल्ले तू बड़ा चंगा काम कीता है, बड़ा खूबसूरत बुत बनाया है, बड़ा खूबसूरत तू साडा रब बनाया। ओदे इवज दे अंदर इनाम के तौर ते उस जमीन के अंदर वो जड़ी बस्ती और सी ना वो भी आई ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम दे वालिद इब्राहीम दी मां नू उस और बस्ती दे अंदर लै जांदे ने ते ओदे करीब एक पहाड़ है। पहाड़ दी खार दे अंदर हजरत इब्राहीम अलैहिस्सलाम दी वालदा नू बिठा दिता जांदा है। आइए जरा गौर कीजिए, हजरत इब्राहीम इनू आंदे जे रब जिन्नू रब रखे ओनू कौन चखे। ओ बोलो नमरूद चाहता कि इब्राहीम पैदा ना होए, लेकिन पूरी कायनात दा मबूद चाहता मैं पैदा करना है। जिस तरह फिरौन चाहता ही मूसा पैदा ना होए, ते रब ने क्या ओए फिरौन अगर मूसा नू मैं तेरे घर च ना पाला ते वजीफा तेरे कोलों ना दवावां ते मैनू भी रब किने कहना। फिर रब ने पालिया कि नहीं, बोलो ते सही, वजीफा भी दिता देंदा रहा कि नहीं। ते फिर एक वक्त आया अल्लाह ने नबी मूसा नू वापस मूसा दी मां दी गोद च लुटा दिता। इस वास्ते मारन वाले नालों बचान वाला ओ बोलो ओ जिवें चाहे जो चाहे करदा। फरमाया कुलिल्लाहुम्मा मालिकल मुल्क तुतिल मुल्क मन तशाउ व तंजिउल मुल्क मिम्मन तशाउ व तुइज्जु मन तशाउ व तुजिल्लु मन तशाउ बियदिकल खैर इन्नका अला कुल्ली शैइन कदीर। वो जिन्नू चाहे इज्जतां दे छड़े, जिदे को चाहे इज्जतां खो लवे, ओनू कौन पुछन वाला। जिन्नू चाहे दौलतमंद बना दे, जिन्नू चाहे ओदे घरों शाम नू खाण वास्ते आटा भी नहीं, ये ओदियां मर्जियां ने। ओनू कौन कहे तू ऐसरा नहीं ते ऐसरा। और किते चेहरे चो करदे ने, किते रंगी रहिंदे उड्डे ने, किते पीरी विच जुआन दिसन, किते विच जवानी बुढ़े ने, किते टांगियां जोगे पैसे नहीं, किते चढ़ जहाजी उड्डे ने, किते हुक्म चलांदे फिरदे ने, किते खांदे फिरदे ठुड्डे ने, किते अगले डंग लई जुड़दी नहीं, किते देंदे फिरदे छट्टे ने। वाह मौला तू अपनियां कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने। है इको ही वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ खट्टे ने।
ہاتھ لایا میلے ہوندے کئی کئی توے تو ہوندے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے ہی کرماں والے نے کتے لسی پین نو ملدی نہیں کتے دودھی کتے پالے نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنا وچنا والے نے کتے انگ پرانے لالے نے کتے لا نویں سٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے ایک باپ کے دو بیٹے قسمت جدا جدا ہے ایک سر پہ تاج پہنے ایک در بدر گدھا ہے ایک سیب کے دو موتی ایک ہی شکم سے جائے ایک پیس گیا کھرل میں ایک تاج میں جڑا ہے ایک پھول کی دو پتیاں ایک ہی جگہ سے کٹیاں ایک نازنی کے گلے میں ایک کا دوا بنا ہے ایک شاخ کی دو ٹہنی ایک ہی جگہ سے کاٹی ایک آگ کے حوالے ایک کا عصا بنا ہے ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے ایک نازنی کے سر پر ایک کا کفن بنا ہے ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے ایک باعث جہنم ایک کا اجر بقا ہے ایک دیاں مرضیاں نے او بولو اللہ دیاں نے ہن نمرود چاہندا ہے میں خلیل پیدا ہون دینا تے رب نے ابراہیم نو ویکھو کتھے جا کے پیدا کر دیتا ہے تے اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نو پیدا کیتا ہے تے ہن نام رکھنا ہے نام کی رکھیا ہے بی بی امیلہ کہندیاں نے اے دا نام میں ابرام رکھنا ہے کی رکھنا ہے بولیا جے کی رکھنا ہے ابرام رکھنا ہے ابرام جڑا نا لفظ ہے نا اے عبرانی زبان دا لفظ ہے ابرام دا معنی ہوندا ہے قوماں دا باپ جدو عربی دے اندر آیا تے بن گیا ابراہیم کی بن گیا ابراہیم اللہ اکبر اللہ ایک وقت آوندا ہے اللہ پاک نے کرم کیتے تے نبی جڑے ہوندے نے وہ بچپن تو ہی نبی ہوندے نے بچپن تو ہی عقل مند ہوندے نے وہ بچپن تو ہی فہم و فراست دے بادشاہ ہوندے نے حضرت ابراہیم علیہ السلام دی عمر تھوڑی جئی ہے اللہ اللہ تے ایک دن بیٹھے نے اے قرآن وال غور کرے آجے اللہ پاک دا قرآن اعلان پیا کردا ہے فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ فرمایا آزارا اتتخذ اصناما آلہۃ انی اراک وقومک فی ضلال مبین پھر کہہ دیو سبحان حضرت ابراہیم آندے نے آزر اپنے باپ نو آندے نے ابا جی سنم دی جمع اسنام سنم آندے نے ایک بت نو تے اسنام دا مطلب ہے تیناں تو اتے بت ہون تے لفظ اسنام بولیا جاندا ہے یہ دا مطلب ہے انہاں دے بت ایک دو تین نہیں سن انہاں دے بت کئی ہزار سن تے حضرت ابراہیم دی عمر چھوٹی جئی ہے تے اپنے باپ نو آندے نے ابا جی اے جڑے بتاں دی پوجا تسی کردے ہو اے جڑے بتاں نو الہ تسی من لیا فرمایا میں وینا پیا انی اراکا تھانو و قومکا تے تھوڑی قوم نو فی ضلال مبین میں وینا ایک گمراہی دی اندر میں وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ اللہ دے نے اسی اپنے خلیل نو نشانیاں وکھائیاں زمینہ تے اسمانہ دے اندر تاکہ میرے خلیل نو یقین ہو جائے فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَآ كَوْكَبًا قَالَ هَذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا أُحِبُّ الْآفِلِينَ
ਇਹ ਕੌਮ ਤਾਰਿਆਂ ਦੀ ਪੂਜਾ ਕਰਦੀ ਹੈ, ਆਸਮਾਨ ਤੇ ਤਾਰੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਤਾਰਾ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਚਮਕਦਾ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਤੇ ਆਂਦੇ ਨੇ ਅੱਬਾ ਜੀ ਕਾਲਾ ਹਾਜ਼ਾ ਰੱਬੀ, ਐ ਮੇਰਾ ਰੱਬ। ਵੇਖੋ ਸਮਝਾਉਣ ਦਾ ਤਰੀਕਾ ਵੇਖੋ ਕਿੰਨਾ ਅੱਛਾ ਹੈ। ਬਾਪ ਨੂੰ ਉਹਨਾਂ ਬਾਪ ਦੇ ਨਾਲ ਬਦਤਮੀਜ਼ੀ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਬਾਪ ਨੂੰ ਓਏ ਕਰਕੇ ਨਹੀਂ ਬੁਲਾਇਆ, ਤੂੰ ਕਰਕੇ ਨਹੀਂ ਬੁਲਾਇਆ। बाप मुशरक है, लेकिन इब्राहिम ने जवानी के अंदर अपने बाप की कदर इज्जत एहतराम करने वाली अखीर कर दी और फिर फरमाया मेरे खलील तू अपने मुशरिक उजट बाप की इज्जत कदर एहतराम करने वाली अखीर कर दी है। हुण मैं तेनू पुत्र देंगा जिहदा नाम इस्माइल होएगा, उहदे गले ते छुरी भी रखेगा, वो सी नहीं करेगा। अल्लाह फिर मां बाप की इज्जत एहतराम करने वाले नूं औलाद भी तो उवें दी दिंदा ना, ते जिन्हें प्यो नूं दुनिया के अंदर गालां कढणियां ने फिर पुत्र भी उवें दे ही ने, औलाद भी उवें दी मिलदी। ये गल नौजवानों नोट करके ला जाओ, अगर अपने मां बाप की कदर करेगा, इज्जत करेगा, एहतराम करेगा, तेनू अल्लाह औलाद इस्माइल जैसी देगा। ते अगर मां बाप की तू गल नहीं मनेगा तो फिर तेनू औलाद जिहड़ी है नबी नूह दे पुत्र जैसी देगा, जिन्हें प्यो की गल नहीं मनी तो आंदा मैं पहाड़ ते चढ़ जा। वो गल नहीं समझ आ रही। हजरत इब्राहिम अलैहिस्सलाम आंदे ने अब्बा जी मेरा रब जिहा तेरे तारे ने, ये मेरा रब। थोड़ी देर होई ओ जिहड़ा तारा गुम हो जांदा है, छुप जांदा है, ते हजरत इब्राहिम आंदे ने अब्बा जी जिहड़ा छुप जाए मैं उन्नू रब मनदा ही नहीं। और तुसी भी आखो जेरे मिट्टी च लुक जान छुप जान असी इलाह मनदे नहीं। अजीब गल नहीं, नवाना भी आप है, कफनाना भी, ओदा अग्गा पिछा भी आप ही धोना ना, बोलो तो सही, ओदा अग्गा पिछा भी आप साफ करना है, उन्होंने नवाना भी आप है, कफनाना भी आप है। वो फटे ते पिया अपना पासा भी बदलन जोगा नहीं, ओनू चुक के ते कब्रस्तान भी आप पहुंचाना है, कबर च भी आप लाना है, मिट्टी भी आप पाना है, ते मुड़ के आना जी मेरा ये मुश्किल कुशा है, मेरा ये दाता है, मेरा ये हाजत रवा है। और जिदे सारे काम आप कीते नहीं, हुण मना मुई मिट्टी ते थल्ले सारे काम दे ओ करदा है। इवें नहीं, अल्लाह आंदे ने इन्नल लज़ीना तदूना मिन दूनिल्लाह, कहो सुभान अल्लाह, फिर कहो सुभान। इन्नल लज़ीना तदूना मिन दूनिल्लाहि इबादुन अमसालुकुम। लाहौरियो अल्लाह आंदे ने मैनू छड्ड के जिन्हां नूं पूजने ये तेरे वर्गे बंदे ही ने, ये कोई तीजी मखलूक नहीं आई, ये तेरे वर्गे बंदे ने। इबादुन अमसालुकुम। और एक कुरान दा मुकाम और सुन लो, पारा 26 निकल आया, अल्लाह मैं तेरे कुरान तो लख वार कुर्बान जावा। बड़ी कमाल दी गल कुरान ने कीती है। अल्लाह ने कुल अराअयतुम इन तदऊना, कुल अराअयतुम मा तदऊना मिन दूनिल्लाहि अरूनी माज़ा खलकू मिनल अर्ज़ अम लहुम शिरकुन फिस्समावाति ईतूनी बिकिताबिम मिन कबली हाजा औ असारतिम मिन दूनिल्लाहि मिन औ असारतिम मिन इल्मिन इन कुंतुम स्वादिकीन। ओया कुरान जे किसे मुशरक दे मथे ते ले जा, ये आयत लिख के ला दे, मुशरक टप टप के तड़फ तड़फ के मर जाएगा, कुरान दी इस आयत दा इनकार नहीं कर सकेगा। अल्लाह ने मैनू छड्ड के जिन्हां नूं पूजना अरूनी, मैनू विखाए ना मेरी जमीन ते बनाया की है।